کہ راولپنڈی دے مضافات وچ اک مسجد وچ خودکش دھماکہ ہویا ہے۔ خارجی خودکش دا تعلق فتنہ الخوارج نال دسیا جا رہیا ہے۔ پولیس ذرائع دے مطابق جدوں خودکش جہنمی نوں گیٹ تے روکیا گیا تاں اوہنے اپنے آپ نوں دھماکے نال اڑا لیا۔ 12 معصوم نمازی شہید ہون دے اطلاعات نیں، جدکہ کئی ہور زخمی نیں۔ پولیس تے سیکیورٹی ادارے موقع تے کارروائی کر رہے نیں۔ مسجد تے نمازیاں تے حملے دا دین اسلام نال کوئی تعلق نہیں۔ ناظرین، افسوسناک خبر، راولپنڈی دے مضافات وچ اک مسجد وچ خودکش دھماکہ ہویا ہے۔ خارجی خودکش دا تعلق فتنہ الخوارج نال دسیا جا رہیا ہے۔ پولیس دے ذرائع دے مطابق جدوں خودکش جہنمی نوں گیٹ تے روکیا گیا تاں اوہنے اپنے آپ نوں دھماکے نال اڑا لیا ہے۔ 12 معصوم نمازی شہید ہون دے اطلاعات نیں، جدکہ کئی زخمی نیں۔ پولیس تے سیکیورٹی ادارے موقع تے کارروائی کر رہے نیں۔ مسجد تے نمازیاں تے حملے دا دین اسلام نال کوئی تعلق نہیں ہے۔ ناظرین، افسوسناک خبر دے رہے ہاں کہ راولپنڈی دے مضافات وچ اک مسجد وچ خودکش دھماکہ، خارجی خودکش دا تعلق فتنہ الخوارج دے نال دسیا جا رہیا ہے۔ پولیس ذرائع دے مطابق جدوں خودکش جہنمی نوں گیٹ تے روکیا گیا تاں اوہنے اپنے آپ نوں دھماکے نال اڑا لیا۔ 12 معصوم نمازی شہید ہون دے اطلاعات نیں، جدکہ کئی زخمی نیں۔ پولیس تے سیکیورٹی ادارے موقع تے کارروائی کر رہے نیں۔ مسجد تے نمازیاں تے حملے دا دین اسلام نال کوئی تعلق نہیں ہے۔ راولپنڈی دے مضافات وچ اک مسجد وچ خودکش دھماکہ، خارجی خودکش دا تعلق فتنہ الخوارج نال دسیا جا رہیا ہے۔ پولیس ذرائع دے مطابق جدوں خودکش جہنمی نوں گیٹ تے روکیا گیا تاں اوہنے اپنے آپ نوں دھماکے نال اڑا لیا۔ 12 معصوم نمازی شہید ہون دے اطلاعات نیں، جدکہ کئی زخمی نیں۔ پولیس تے سیکیورٹی ادارے موقع تے کارروائی کر رہے نیں۔ مسجد تے نمازیاں تے حملے دا دین اسلام نال کوئی تعلق نہیں ہے۔ افسوسناک خبر دے رہے ہاں ناظرین، راولپنڈی دے مضافات وچ اک مسجد وچ خودکش دھماکہ ہویا ہے۔ خارجی جیہڑا خودکش دا تعلق فتنہ الخوارج دے نال دسیا جا رہیا ہے۔ پولیس ذرائع دے مطابق جدوں خودکش جہنمی نوں گیٹ تے روکیا گیا تے اوہنے اپنے آپ نوں دھماکے نال اڑا لیا۔ 12 معصوم نمازی شہید ہون دے اطلاعات نیں، جدکہ کئی ہور زخمی نیں۔ پولیس تے سیکیورٹی ادارے موقع تے کارروائی جیہڑے نیں اوہ کر رہے نیں۔ مسجد تے نمازیاں تے حملے دا دین اسلام نال کوئی تعلق نہیں ہے۔ ناظرین، افسوسناک خبر، راولپنڈی دے مضافات وچ اک مسجد وچ خودکش دھماکہ ہویا ہے۔ خارجی خودکش دا تعلق فتنہ الخوارج نال دسیا جا رہیا ہے۔ پولیس ذرائع دے مطابق جدوں خودکش جہنمی نوں گیٹ تے روکیا گیا تاں اوہنے اپنے آپ نوں دھماکے نال اڑا لیا۔ 12 معصوم نمازی شہید ہون دی اطلاعات جیہڑیاں نیں اوہ موصول ہوئیاں نیں، جدکہ کئی ہور زخمی نیں۔ پولیس تے سیکیورٹی ادارے موقع تے کارروائی کر رہے نیں۔ مسجد تے نمازیاں تے حملے دا دین اسلام نال کوئی تعلق نہیں ہے۔ افسوسناک خبر، راولپنڈی دے مضافات وچ اک مسجد وچ خودکش دھماکہ۔ پولیس ذرائع دے مطابق جدوں خودکش جہنمی نوں گیٹ تے روکیا گیا تے اوہنے اپنے آپ نوں دھماکے نال اڑا لیا۔ 12 معصوم نمازی شہید، جدکہ کئی زخمی۔ پولیس تے سیکیورٹی ادارے موقع تے کارروائی کر رہے نیں۔ مسجد تے نمازیاں تے حملے دا دین اسلام نال کوئی تعلق نہیں ہے۔ افسوسناک خبر ہے، راولپنڈی دے مضافات وچ اک مسجد وچ خودکش دھماکہ ہویا ہے۔ خارجی خودکش دا تعلق فتنہ الخوارج نال دسیا جا رہیا ہے۔ پولیس ذرائع دے مطابق جدوں خودکش جہنمی نوں گیٹ تے روکیا گیا تاں اوہنے اپنے آپ نوں دھماکے نال اڑا لیا۔ 12 معصوم نمازی شہید ہون دے اطلاعات نیں تے جدکہ کئی زخمی نیں۔ پولیس تے سیکیورٹی ادارے موقع تے کارروائی کر رہے نیں۔ مسجد تے نمازیاں تے حملے دا دین اسلام نال کوئی تعلق نہیں ہے۔